بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہیں میرا امام مومن منافق دی پہچان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین بے شمار الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین صلوات کوئی بھی عبادت ہوئے اندے آخر ہوندی ہے دعا تو میں بھی آئی دی مجلس حرف آخر دی حیثیت نال کھڑا ہویا یقیناً حاجت مند لوگ بیٹھے ہو بندہ کم از کم این بارگاہ ذکر چاندہ منگن واسطے تے صلوات تو وہی عبادت دے جندے پڑھن نال گناہ معاف ہوندے حاجتاں پوریاں ہوندی ہیں سید ثقلین شمس المشرقین والمغربین جد الحسن والحسین اول قاسم محمد صلوات عقیدہ معرفت جتنا بلند ہے کوشش کرو اتنی بلند صلوات پڑھو بالسائفين يا تعين بالمهين
ذروة وليا في يوم الخندق أفضل من عبادات الثقلين وولد السبتين الحسن والحسين على حیدری یا علی الصلاة والسلام على سیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومۃ امرا سے ابیہا سیدۃ النساء العالمین پردہ پیاں چم پیشانی بچڑی دی منتاں دیتا ایڈی ہی نہیں دیر پر چاوانا لے آئے بیٹھے ہو تو جہاں دی غربت میں پڑھنی ہے اندھے جنازے چی بندے تھوڑے بسم اللہ میں کو نہیں پتا کتنے شیعہ بیٹھے ہو کتنے سنی بیٹھے ہو میں مذہبی گال غدیر برا جاننے میں کداں کہیں ممبر تے نہیں کی تھی نبی دے امتی بیٹھے ہو تو میری ڈاڈی دے دکھاں دے دہاڑن میں صرف دکھ دسنے توارے نبی دی وصیت پیا پڑھنا بیٹھے تا مسلمان ہو چوم پیشانی بچڑی دی جڑی دھی دی عزت مسلمانوں کو ڈسنا پڑھدا پیا چوم پیشانی بچڑی دی فرمایا فخار نجیے دید دیکھ فرمیندن اے مالک ہے دین اللہ دی میں کو خالق خبر حوصلے نا اے مالک دین اللہ دی میں کو خالق خبر دیتی اکھاں وسدیاں پئین پیغمبر دیاں ڈاڑی ہنجوان نال پس گئی دھی دے سار تے بوسا دیتا نے جڑی اگلی گال کیتی نے تیرے ماتاں واسطے کافی ہے سیادہ دے کوئی کچھ نہ یا کہ دھی میری کو کچھ نہ یا کہ دھی میری کو میری پگ دیوار سے حوصلہ لکھ دفعہ سیادہ دا کوئی کچھ نہ
फरमाया पाक नबी लोगां दे वास्ते है रस पुत्र होने मेरी पग दी वारिस लोगां दे रस पुत्र होने मेरी पग दी वारिस भला सफारी में ढेर करने ये बंद सुने दा बुजुर्गां दे अंदाज़ ची वास्ते पिया जो कुछ जवानां दा हुक्म पढ़ने तो मैं सिर्फ दुख असा ओ बद नसीब है बंदे तो साडे रोवन दे इतराज करें मैं सैयद ज़ाकिरा मैं नबी दी औलाद मैं आज मुसलमाना को दसावना चाहना असा केड़े दर्द को रोने भवाने आले नबी जो दसा जो अल्लाह दे दीन दी मालिक वत नबी तू मुसलमाना नबी तू बाद उंदी धी दी इज्जत किवें कीती मुसलमाना देना आज पहली वारी दरबार दे विच वो पईए नो इमरान दियां दी जेंदा कदम ना दर तू बाहर आया हे मोसना कोले अमीर बंदे भाई ने है तक ही नहीं की जेंदा कदम ना दर तू हौसला बाहर आया हे मोसन कोल नबियां थकान वाला मेरा खून ही नहीं जिक्र दी कसम है कोशिश भी करें ना मजलिस में पढ़ानी में हज़ारां दे मजमे च पढ़ी दी जेड़े रो पायो तुहाडा भला होवे जेड़े हाले तक भी माहौल छाए निवे कर सके जिन्ना को पिछली 70 याद धी दा क्या दसाया ए मालिक है दीन अल्लाह दी मैं को खालिक खबर दीती फरमाया ने मुसलमानों भुलाए नहीं मेरी धी अल्लाह दे दीन दी मालिक मुसलमान वाती जदा धी आई है इस दरबार च मुसलमान मनिए या कोई ना मुसलमान दे नहीं दी कई नहीं मननी दरबार दे विच वो तोने कसम चावे पुत्रां दी देवो यो जिया हकमा सुनैन दिखू वने घर तई उठदी बड़े हौसले नाल जलसे दी मजलिस होया तो जेड़े कदर कर सकते मजलिस तो मेरी थई पूरी हो गई जलसे दी मजलिस होया मैं छोड़ी वना मुकान मकसद होंदे तो मेरे हिस्से दे आंसू आ गए पर ये दिहाने नहीं दी गुरबत दे मिन्नत नहीं करनी कोई रोवे न रोवे उनके मुकद्दर दी गाल सैयदा कुछ सवाल इन मेरे मुसलमाना ते हर बंदे ते मेरा सवाल है जेड़ा साडे रोवन दा इतराज करेंदे भवाने वाले मैं को कायनात च कोई प्यू दिखाओ जेड़ा धी दे इस्तकबाल वास्ते उठी खड़दा
بھئی رات دی مجلس سے سامنے بیٹھے ہو یا پچھا بیٹھے ہو چٹیاں ڈاڑیاں لئی ڈھیر بیٹھن مجلس سچ جنہاں دیاں دھیان میں کو ڈساؤ تساں دھیان دا استقبال ایویں کریں دے ہو ہاں پیو تے واجب تو نہیں ہوندی دھی دی تعلیم کئی دفعہ میری مخدومہ آکھا بابا تکلیف نہ کیتی کر پیو دھیان دا استقبال ہی میں نہیں کریں دے جی میں تو میرا استقبال کریں دے بابا تک کو تکلیف نہیں تھی دی میرا ہاں دکھ دے میرے دل کو تکلیف تھی دی ہے کتنے بندن جڑے ہے کرے سن تاریخ دے جملے جڑے میں پیا پڑھدا سارتے بوسا دے کے فرمیندن میری عزتاں لی دی میں کو تیری عزت دی قسم میں کداں اپنی مرضی نال نہ اٹھ دا جڑا تو سامنے آنی میں کو اللہ دے اٹھی جوانی ہمارے ماں پیو کو بخشاؤں میں کو اللہ دے اٹھی کھا کہیں دے حکم نال اٹھ دین اللہ دے حکم نال سکے پیو کجیں دے اگو سامنے آوے آتے اٹھن واجب بنویں دہا میرا مسلمانہ تے پہلا سوال او کیوں کہیں دے دربار اچ 4 گھنٹے کھڑی بے شک نہ رو روامن میری حسرت ہی نہیں اے میری غاردی نہیں ہے قبر حسین تے ہاتھ رکھ کے پیا دا تو ڈھیر روز سے تو میری مجلس ہو سی میری یہ غارد نہیں میری غارد ہے میں حق ہوئے بیان کران جو تیرے بالاں کوئی سمجھ آئے تیرا چوتھا امام کا مومن دے گھر مہمان تھیا مومن دی دھی دا ناہا جناب سیدہ دے ناتے میں سین دا نام نہ چاہتا مومن دھی کو سڈیا رات روانا لا اٹھی کھڑے بلا انہیں بھئی جائیں 70 تے ہے کی تھی شالا معاشر چوک 4 دفعہ سڈیس جوانو ذکر دی قسم ہے سجاد 4 دفعہ اٹھ کے استقبال کیتا ہے مومن قدمہ تے ہاتھ رکھ گیا دے مولا میں دھی کو سڈینا تو سا اٹھی کیوں کھڑ دے ہو تواری رات کیوں آدھویں دی رات رو کیا دے تو جان دا نہیں اے نہ آوے اٹھن واجب بنا میں کو نہیں پتا کتنے شیعہ ہو کتنے سنی ہو پر بیٹھے مسلمان ہو تے نبی دے امتی ہو میرا توڑے تے سوال ہے میں کو دل تے ہاتھ رکھ کے دساؤ جیندہ نہ آوے تے اٹھی جن واجب ہے وہ بندے کون ہیں جنہ وہ کو 4 گھنٹے کھڑا ہے میں پاک ممبر تے انہاں دا نا ہی نہ چاہتا صرف کھڑا یا نہیں کیوں بھائی میں کو ذکر دی قسم ہے کھڑا یا نہیں انہاں نبی دی قبری میں حلیے کھڑا کے جھٹلایا نہیں مسلمان آدھن تو بھول گئی ہیں نبیان دی وراثت نہیں ہوں دی درجات بلند میں میرے بابے ہونا دے بھوانے آلے ہو ہر پڑھنا لے دا اپنا انداز ہون دے لفظ ان کو پتھر نہیں ہوں دے بابے ہونا پردے رانے ہیں اے ماں دی فطرت ہوں دی ہے پہلے تا ماں کڑاں قسم چیندی نہیں چاونی پوے تا ہر چیسی کڑاں پتران دی نچیسی بابے ہونا پردے رانے ہیں جڑا مسلمانہ وقت وقت جھٹلائے پتران دے سار تے ہاتھ رکھ کے دیا میں کوئی نہ دی قسم ہے میں بھولنا ہائے تا کر سنگ دے ہو نا توڑے واسی بی بی آدھی ہے میرے پیو دا حق ہے جڑا میں توڑے کل گھننا نہیں کھڑیاں اے آدھنی میں نہیں منیں دے کوئی پیو دی لکھی ہوئی تحریر ہوئی کوئی بینامہ ہوئی تا لکھا واقعات توڑے بچوں کو یاد جھولیاں چاہوے تے ذکر سنن لگے ہو تے میں سید آج این بی بی دا واسطہ دے کے توڑے واسطے دعا پیا منگنا اے ذکر بار میں دے آمن تک توڑیاں نسلاں چاہ بہاد رہا کم دے
دے ہتھاں نال تحریر دتی ہے انہاں تحریر دے ٹکڑے کیتے ہن میں نہ جاندا میں تواڈے مزاجاں تو نہ واقف میں تواڈے دلاں دی گل ہی نہ پڑھ سکدا میں نہ جاندا تواڈے نزدیک ہی تحریر دی قیمت کیا ہے پر اتنا دسا سکنا میری ڈاڈی دے نزدیک ان دی قیمت کیا ہے تیرے نبی دے وصال تو کچھ دیاں بعد ایک بندہ دور دراز دا جڑا ٹرا نبی دی زیارت واسطے پاری کو مدینے آ کے پتہ لگے نبی تا برکہ وٹا گئے دروازے تے آ کے آدھے بی بی تواڈے بابے دا وڈا ارمان ہے بی بی میں آیا تو انہاں دی زیارت کرنا ہے بابا دیکھو میری طرف میری قسمت میں انہاں دی زیارت نہ کر سنگا پر میں ظاہر بن کے آیا کھنا تواڈے بابے دی کوئی نشانی ہوئے جندی میں زیارت کراں تو کو پچھاں تے ولا دس تاریخ وچ ملدا ہے بی بی اٹھی کھڑی ہے تے آدھی دئی امن لگی ون فلاں جا تے ایک تختی تے میرے پیو دی تحریر لکھی ہوئی ہے او تختی زہر کو چاہ دے زیارت کر کے ولا دے سی کو خالی نہ ولا اے پہلا مسلمان ہے جڑا میں کو پیو واسطے پرچاون آیا پوانے آلے ہو تواڈی دھرتی لفظ دی قدر نہ کرے سی تو رب جانے کون کرے سی 5 منٹاں تو بعد دائی قدمہ تے ہاتھ رکھ کے آدھی بی بی میں تحریر بہوں گولی ہے میں کو ملی نہیں بی بی آدھی ہے تک کو پتہ ہی نہیں تحریر دی قیمت ایکو صرف تختی نہ سمجھ صرف تحریر نہ سمجھ دائی میں کو پیو دی تحریر ہی میں پیاری ہے جی میں کو حسن تے حسین پیاری ہے ان شیعہ بیٹھے ہو میں سنی بیٹھے ہو بیٹھے نبی دے امتی ہو کیا کس تحریر میں کوئی میں پیاری ہے پیو دی جی میں کو حسن تے حسین پیارن ہر بندہ میں کو دل تے ہاتھ رکھ کے دساؤ دھی دے سامنے مسلمانہ دربار دے وچ ٹکڑے کہندے کیتے بلا جوان آدھے ماں دے سامنے ٹکڑے پتران دے تھے حسن تحریر دے ٹکڑے چین نسروں کا آپ چادر اچ کٹھے بیٹھی کریں دیئے حسین جو چاون لگے ہاتھ کو قابو کیتے سینہ دکھی بے شک ماتم میں شامل نہ ہوئے تو رخساراں تے بوسا دے کے آدھیے تو چار نہیں تو میں کو چیندہ دیکھ تو اتھا نچا تو کربلا دے میدان اچ پتران دے ٹکڑے چاہ بھلا ہونے بھئی بھلا ہونے تسا حق بھی ادا کر چھوڑے میں نے ادا پیاں ہر ادار دیا خود وضو ہوگی ہے بس بھئی گئی ہے توال سیاہ ہیں حق یہ جیاں ملے سر دیوال سفید ہو گئے جڑے روان تے اعتراض کریں نہ روین دی یا گالے سکی دی سنان نہیں سنگی اگاں تے ود کے دامن کو چھکی رے کے آدھی ضعیفہ مئی آلیہ جائیں دھی ماں کو پیا دیئے ضعیفہ مئی اے جڑے دروازے تو آندھی نہیں پئی کچھ گھنٹے پہلے ہی دروازے تو میری ماں حق گنن گئی ہے تکو پتہ ہے ملے یا کوئی نہ جڑے اولاد علیہ بیٹھے ہو سر تے بوسا دے کیا دیئے یہ کچھ ملے تو میں کچھ سنان نہیں سنی آلیہ دیئے ماں حق کو رومی بی بی آدھیے تیری قسم ہے میری دی میں حق کو نہ رون دی جیڑا رنگ دربار دا دیکھائیاں تیری چادر نہیں بچ دی میں دربار ہی تیرے ہتھاں دے زیور بندے دیکھائیاں آج دی مجلس میں پہلے آکھا میں سوال ہی کرنے دکھ تائیں بی بی دے پڑھے منجن نا پوری رات میں پڑھدا رہا وہیں دے دکھ نہیں مکنے کیوں بھئی بلکہ ایک دن رات دی مجلس ہوئے نا تے ہر ذاکر کو آکھو سیدہ دے دکھ پڑھ میں کو ذکر دی قسم ہے دے دکھ نہیں مکنے ہر دکھ دی بھائیوالے حسین دی ماں دکھاں دی ابتدائی حسین تو ہی ہے پوانے آلے ہو مسلمان بیٹھے ہو نبی دے امتی بیٹھے ہو
نبی دی سنت واجب سمجھ کے پوری کریں دے ہو آج حاجی جیڑی حج تے ویندے ہے نا حجر اسود تے ون کے پتھر کو چمدہ ضرور ہے ایویں ہے نا اینی جو شیعہ ون کے چمنے حدیث برابہ میں سنی ونجے وہابی ونجے دیوبندی ونجے جیڑے مسلک دی ونجے پتھر کو چمدہ ضرور ہے چمدہ کیوں ہے ذکر دی قسم ہے اپنے وحد حاجی اللہ دے نبی ایک دفعہ چمہ علماء دے سر تے قرآن رکھ کے پوچھو ڈھیر دفعہ نہیں فقط ایک دفعہ بیٹھے مسلمانوں نبی دے امتیوں ام المسلمین بی بی عائشہ دیئے میں کئی دفعہ ڈٹھا بطول دے جھک جھک ہاتھ چمدہ پتھر دل دا سید نام میں نہیں میں کو دل تے ہاتھ رکھ کے دسو جڑے پتھر کو ایک دفعہ چمے مسلمان واجب سمجھ کے چم دیں تے جنہ ہتھاں کو چم دے تھکدا نا میں کو دسو انہ ہتھاں تے تازیانے کھائیں مارے جوانی امانو بھائی جوانی امانو اے میارے توارا جی میں ہون مل کے قرآن دے بیٹھے وہ کون ہے جنہ ایڈا ظلم کیتا جے تک جیندی رہی سجے ہاتھ نال تسبیح نہ پڑھ سکتی مسلمانہ حق کھادا حسین دی ماں بد دعا نہیں کیتی دور دائی دائیو جی ہیں کوئی کہیں دے ڈار پہ کھس گنے بندہ کچھ نہ پھرد ہوئے تا دے تیرے نصیب نہ ہوئے بد دعا کریں دے نا اپنے ڈار پہ بندہ غصب نہیں تھی وننے دے میں تا دا کھانا مسلمانہ حق کھادا حسین دی ماں بد دعا نہیں کیتی صرف حق نہیں کھادا انہاں دروازہ جلائے اے سترہی میں سمجھا کے پڑھاں سمجھا کے پڑھن میری فطرتی چے تو رو نہ رو تیری اپنی مرضی حق تو میں دسنے کہیں بندے تیرے نبی کل پوچھا مولا توڑی دھی دا نا فاطمہ کیوں ہے میں نہ چاہتا این واسطے نہ چاہتا جو کہیں دا دل لکھ دے کوئی سن دے کوئی نہیں سن دا کہیں دا دل لکھا ہوئے میں کوئی سید سمجھ گئی سین دے واسطے معاف کرے سمجھاؤں واسطے نہ چاہیں مولا توڑی دھی دا نا سیدہ کیوں ہے اکھاں وس پئین پیغمبر دیاں تے فرمیندن ایندا نام میں تا نہیں رکھا ایندا نام تا اندی ذات رکھا ہے جڑا رکھا ہے اس تو میں کو آکھا ہے اس محمد اپنے امتیاں کو ڈس سونے میں تیری این دھی دے منہ ڈالاں تے جہنم دی بھا حرام کیتی ہے میڈا آج دی مجلس وچ آخری سوال مسلماناں تے جندے منہ ڈالاں تے جہنم دی بھا حرام ہے ان دے دروازے تے بھالا وانا لے کون کون ہیں جنہوں مخدومان دے دروازے کو بھال لئی انہاں بھال لئی حسین دی ماں بد دعا نہیں کیتی تو آدھا کہیں دا عقیدہ ہوئے نہ ہوئے میڈا عقیدہ اگر بد دعا کریا تو مدینہ غرق ہوئے نیا درجات بلند ہوئے باب بیونا دے اے بھی انہاں دے لفظن وہ بڑے سونے انداز نال پڑھ دے رہنے ہیں میری ذاکری ایک پاسے ممبر تے کھانا قبر حسین تے کھانا یہ ہکا 70 انہاں دی ایک پاسے وہ پڑھ دے رہنے ہیں اگر آج کربلا ہے تو صرف عباس دی چپ دی وجہ بابے انہاں پڑھ دے رہنے ہیں حسین دے عدادارو مدینہ اگر مدینہ ہے تو علی دی زوجہ دی چپ دی وجہ اگر بد دعا کریا مدینہ غرق کو بنیا دروازہ جلایا نے بد دعا نس کیتی صرف جلایا نے میں ان پردہ نہ پہندا ہی نہ ریانا جو میں پردہ پیسہ میرے تے پردے والا ناراض ہو سی تو آئے کار نہ کار تیری اپنی مرضی میں کو محمد دی نبوت دی قسم محمد دے امتیاں صرف جلایا نہیں دروازہ ڈھائے حسین دی ماں بد دعا نہیں کیتی ہاتھ کتنے جڑے اللہ بنائے بھی ماتم واسطے ان مسلمان صرف ڈہایا نہیں مسلمان اتو لنگ گئے وقت بھی بد دعا نس کیتی ایک دفعہ ارادہ کیتس بد دعا دیوان دا کیتی نس دس گیاں کرے آت مدینہ غرق کو ونیا ارادہ کرنا کیتس جڑے اشارے دی قدر کر سکتے ہو جڑا مسلمانہ اللہ دی رسی دے گالی چ رسی پوئی
چادر لہاون لگی ہے اجا معمولی چادر ہٹی ہے سلی فرمائندے نے بد دعا نہ کریں تیرے پیو دی اوکھی محنت سلیمان آدھے میں مدینے دیاں دیواراں والے اتنیاں بلند ڈٹھیاں ہیں جو تلوں بندہ لنگ بنے پیو دے امتیاں کو بد دعا نس کی تھی پیو دی قبر تے آ کیا دیئے بابا میں تھک پئی زندگی دا آخری دی چوکھا عرصہ رہی ہے پیو تو بات جڑے چپ کر کے بیٹھے ہو 75 تو گھن کے 95 نہیں وقت تو وقت روایت مل دیئے اے علماء نہیں ڈا سنگدے یقین نال کتنا عرصہ رہی ہے میں سیداں تے اپنی ڈاڈی دے دکھ پیا پڑھنا میں تو کوئی اتنا ڈا سنگنا سید بیٹھے ہو بھامیں امتی بیٹھے ہو شیعہ بیٹھے ہو بھامیں سنی بیٹھے ہو جے تک رہی ہے اے ہاتھ پاسے تو چاہ نہیں سنگ آخر تھک پئی زندگی دا آخری دیں کائنات دا امیر گھاری چین تعلیم واسطے اٹھن لگی ہے اٹھی نہیں سنگی علی فرمیندے نا میں تے کون دین دیاں تعلیمہ معاف کیتی ہیں جڑے دین دی سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سنگی بطول ہن میری اٹھ کے تعلیم نہ کیتی کر بی بی آدھی ہے تو 1000 دفعہ میرے سامنے آ میں 1000 دفعہ اٹھی کے استقبال کرے سکتا یا علی ہن میرے کان کیا آپ پہ سن لے سیدہ دے کیا سنئی او بنت پیغمبر چاند وین بھئی جڑے ماتمی آئے بیٹھے بی بی آدھی یا علی سلیمان بیٹا دا تساں بدار ویندے ہو مسلمان سلام نہیں کریں دے بی بی آدھی جیندے تے اللہ سلام بھی جیندہ ہے میں سنے مسلمان منہ پھیر ویندے بھلا انہیں پہلے وین تی تسا حق ادا کیتا سیدان دعا پیا منگنا مولا تو کو اپنے غمہ چو محفوظ رکھے آج 1400 سال بعد تسا میری زبانی سن کے آئے کیتی ہے میں کو ذکر دی قسم ہے جتنا بادر علی دھا نکل گئی ہے فرمائنے نسان حسین دی ماں آجا بھی گاٹ سنے گالی تو بھی بات گئی ہے سلام میں کریں دا میں کو جواب ہی کوئی نہیں دے دا مسلمان بے پاس منہ کر کے آدھنی ساڑے مردہ کو مارا ہے سائن دی مستور کو مارا ہے کہیں دو دیکھا بھئی سارے جنوں دے بیٹھے ہو بی بی آدھی وقت میں تاک پیاں یا علی ہن دعا مانگ میں مر ونجا ہن میریاں چاند وسیطہ سن چا فرمینے نسلین دی ماں قدان سنا اگر تیرا بابا نہ آکھ گیا ہوندہ جڑا میں دو آوے ہٹ کے نہیں دس کیڑیاں وسیعت بی بی آدھی ہے میری پہلی وسیعت ہن مجلس سے جتنے بھی بیٹھے ہو شیعہ بیٹھے ہو بھویں سنی بیٹھے ہو پوتر دا مزاج اپنا بابا بے ویسو میں صاحب پیا پڑھنا دھی دا مزاج اپنا تو سمیرو دیکھنا پوتر پیو دے جنازے چیون دے میں توارے سمجھاؤن واسطے 70 پیا پڑھنا میں نبی دی دھی دی وسیطہ پیا پڑھنا مسلمان ہے بیٹھے ہو میں آکھے پوتر دا مزاج اپنا جوانو دھی دا مزاج اپنا پوتر پیو دے جنازے چیون دے پوتر پیو دے ختم چی ہوندے ممبر دی قسمیں دھی پیو دے جنازے چ نہیں ہوندی پر جنا بھراولن سوال ہکو کریں دیئے میں کو اللہ دنا تے دسو میرے پیو دے جنازے تے کتنے بندے آئے پوانے آلیو کائنات مالک دی دیا دیئے میرے نال وعدہ کر میرے جنازے تے ہونا ہوئے جڑے میرے پیو دے جنازے نہیں آئے بڑے روحانیت والے لوگ بیٹھے ہو بھائی ایو ویلے بھائی جڑی حاجت رکھے بیٹھے ہو منگن
بی بی آدھی میرے جنازے تے او نہ ہوئے جڑے میرے پیو دے جنازے نہیں آئے اگر یقیناً تو غربت سن کے روندہ اس غربت سن کے روندے تا سید تے کو غربت سنیں دے ہائے کار نہ کار تری اپنی مرضی کہیں ویلے وکھرے ویلے سوچیں تا صحیح جنازہ محمد دا پڑھانا لے 7 بندے جنازہ بطول دا پڑھانا لے 9 بندے مدینہ محمد دا جنازہ حسن دا ہوئے پڑھانا لے 13 بندے ہوئے بھوانے آلے حسین غریب جیدہ پڑھا بھی کہیں نہیں جیدی پھر چبے دی گردل بے کے آدھی حسین میں کو روان بھی کوئی نہیں دیدہ جیڑی آدھی چادر ہوئے تک چادر دا کفن میری نوکریچ کمی نو سی بی بی یادی ہے میرے جنازے تے ہونا ہوئے جڑے میرے پیو دے جنازے نہیں آئے سیادہ تھے تعمیلوں سے بی بی یادی ہے میری اگلی وسیعت ہن رات دا ڈھیر پار گزر گئے کوئی گھاری ہو جیاں نہیں غدیر بھرا جے کو موت نہ روایا ہوئے نوہ خان بیٹھے ہو ماتمی بیٹھے ہو میں دعا پیا منگنا مولا ہر بندے کو ماتمی بناوے اے ماتم تواری نسلان چباد راوے وارسان لے لوگ بیٹھے ہو وستے گھران دے لوگ بیٹھے ہو اگر ایوے لے کہیں دا کوئی مرونے بندہ جنازے دا اعلان اگلے نہیں دا کرے سی وارسان لے جو کہیں کوئی اطلاع دے سو ہن پردیس نہ رہے والا تیرے مامے دی دھی مر گئی کہیں کو دسے سو تیرے چاچے دی دھی مر گئی ہے اعلام تے میرے ہاتھے سا کوئی کو درد روئیں ہے اپنے آخری ویلے کائنات مالک دی دیا دیئے میرا کہیں آوڑے ہیں میرا جنازہ راتی چاہ چھوڑے بی بی آدھیے نہ کوئی میری بھیڑے اور نہ کوئی میرا بھرائے اماں بچپانی چھوڑ گئی ہے سینہ نکھی بے شک ماتم نہ کریں بی بی آدھیے منت لاویں میرا جنازہ راتی چاہ چھوڑے یا علی میرا نہ کوئی پیکر رہ گئے نہ کوئی میرا ساورہ رہ گئے میری اندھیاں چھوٹی ہیں میرے بچڑے چھوٹے میرے جنازے دا اعلان نہ کریں فرمیدن تعمیلوں سے بی بی آدھی ہے میری اگلی وسیعت یا علی صرف جنازہ راتی نچاویں منت لاویں میرا تابوت بناویں علماء دے سر تے قرآن رکھ کے پچھو تابوت میری سین تو پہلے کہیں دا نہیں بنا نہ مریم دا بنائیں نہ ہی دی ماں ملکۃ العرب دا بنے پہلا تابوت سیدہ دا بنے علی فرمیندن بطول جڑے ویلے جنازہ رات کو چاونے تابوت دی کیڑی ضرورت ہے جڑے ماتمی آئے بیٹھے ہو قدمات آترا کیا دیا میرے مزاج تو آگے وے میں کو ستارہ تو شرام آنی ان میں کو نہیں پتہ اگلی 70 تے کتنے بندے ماتم دا حق ادا کرے سین تو رو نہ رو تیری اپنی مرضی ایک دفعہ میں کوئی اقرار دا جواب دے جیندی ماں کو ستارہ تو شرام آنی جیندے میت کو ستارہ تو شرام آنی دھی بازار کی میں گئی ہے جیڑی یادی آئی چادر دیوا او میں سچی میں آدھی تھی اے میارے چیداری میں ہن پیا قرآن ہے حوصلے نال روان مقصد
منبر دی قسم صرف رواون مقصد مارن مقصد نہیں اللہ جانے وہ استالی سین دی دی بازار کیویں گئی رو پایو سونا رو پایو ہون رون دے بندے دا بیٹھے ہو یا پچھا کھڑے ہو میری گواہی دیوائے رون دے بندے دا ماتم واسطے ہاتھ چاونا سوکھا ترٹی ہوئی جا تو ہاتھ چاونا بہوک جوانوں میں کتواری جوانی دی قسم میری سین ترٹی ہوئی جا تو ہاتھ چاہے کم دیات نال بیات نال ملا کے آدیا یا علی ہون میرے منہ دا نہ دیکھ میرے ہتھاں دا دیکھ سیادہ دے کیا دیکھا بی بی آدیا میں کوئی میں پیا لگ دے جی میں بابے کال ٹورا ٹر دے ویلے آقا اس خدماتی عبادت سمجھے بطول کئی شاید کمی ہوئی میں متھے نلیس بی بی آدیا 9 سال خدمت کی تھی مون دوجا مہینے میں رجھ گیا یا علی کھانا نہیں پکدا کئی شاید کمی ہوئے میں کو یتیم سمجھ کے معاف کرے میں بابے جو پیویں نہیں ہوں میں کو بابا گلا نہ دے وے تیڑا پتھر دا دلے قابو کر تڑپے کائنات امیر فرمیندن بطول اوکھی یاد ریوئی آئی جی میں تے کو آقا اس تیرا بابا میں کو وکھری جات گھن گیا میں نے گالی چبئی پاکے آقا اس میرے پتر کو نہیں میری کادھی ہے میں کو آقا اس یا علی تیری زندگی چ میری بطول نہ رو سیادہ دے پیو کو گلا نہ دے میں دے داریاں تو جھڑکی دی رہی ہو گئی میرے شہدی مکان ہاتھی تائیں بدتے ہوئے رہ گئے انا للہ و انا الیہ راجعون مسلمانوں جڑی بابا بابا کر کروں دیئے مر گئی ہے آواز ودے سے میں ایک وین سنا ہونا چاند تو سب بہوں رننے ہو میں کو ذکر دی قسم ڈھیر رننے ہو اتنا رننے ہو جو تو ساتھ تھاک گئے ہو میں کو ذکر دی قسم ایڈی وڈی مظلوم ہے بطول جندہ جنازہ چاون ویلے علی دھیاں پتران دے گو ہاتھ بان کے آدھے ہون نہیں رونا سیادہ دے میں جنازہ بھی اچھنا تُسا نہیں رونا دھیاں گھٹ گھٹ روندیاں کھڑیاں پتری میں کھڑے روندیں دی میں ہون مومنی دی قبر تے روندیں جڑے جان دے نے دی وڈی مظلوم ہے مسلمانی دی قبر تے نہیں رونے تھے فضا دی بے شک چاہ جنازہ انہاں کو منہ دے کھڑ دے فرمیندن سادہ دیئے میں نوکر آپ سڈو کفن دے بند کھڑا کھلیں دے دیاں پتران دو دے کیا دے منہ دے کھگینو تُسا امری دا بند کفن دے آپ کھلیں دا علی فرمیندن کیوں پاسے تو ہاتھ نہیں چاہے سونا لگ دے ماتم بھائی جڑے ماتمی بیٹھے ہو مجلس میں دے شدیوگ تسانو آندہ حق ادا کر چھوڑے بعد ہی تسا نوحہ پڑھنے میں بھی سیادہ میں دی غربت دا نوحہ پیا پڑھنا ہون میں دے کول پچھو سڈا جو اس کوئی آئے یا کوئی نہ چھوٹی دھی روندی کھڑی میں نہ نہیں چاہنا چھوٹی دھی روندی کھڑی حسن روندا کھڑے حسین میات نہیں آیا 15 قدمات کھڑ گئے پر حسین سامنے کھڑے ایک قبر حسین تے آتے سارے آئین آلیہ نہیں آئی
میں لگا ونجنے تے ماتم کریں دا راونے علی فرمیندن حسین سارے آئین تیڑے حصے دی بھین کیوں نہیں آئی جڑے بھیناں دویر بیٹھے ہو تڑپے کربلا دے غریب منہ تے ماتم کر کے پیو دا دے کے آدھے او میت تے آمنا چاہ دیئے پر تو آدھے تو شرمان دی او کھولنے والی نے میت یوتے یا گال جگر کو کھان دی او تو سابائر کھڑ رو ہکلا میں چھوڑ دے سا اٹھنا نہیں میں لکھ دفاق بابا میری نوکری ہے حسین آدھے میت تے آونا چاہ دیئے پر تو آدھے تو شرمان دی میں پڑھتا تھکن والا میرا خون نہیں حسین آدھے تو سا باہر کھڑ رہو ہکلا بابا تو بہروان بابا بہروان میری بھین ماں دے میت آندی شیعہ سنی دوستو ہون روندہ ہویا علی بہر آئے علی دے وین ودھین سلیمان قدمہ تے آترا کے آدھے مولا بے شک تو آدھا وڈا نقصان ہوئے پر منات کریں نا رو صحیح لیکن اچھا نہ رو فرمیندر کیویں نہ رو ماؤں دی وعدانی آدھی قسمی دے زخم نہیں چھٹے آدھے مولا تو رونے تیڑے روان تے مسلمان مذاق بنیں میں تیڑو پیانام نوہر علوین کتنے بندیں جڑے ماتم دا حق ادا کرے سن سلمان آدھن والا میں توڑو پیانا مسلمان آدھن جو علی دو پیاوین اکوان کے ہی سادہ پیغام دے میں علی فرمیندن کیڑا پیغام سلمان ماما لہے قدمات رکھا ہے آدھے مولا او مسلمان پہ آدھین وانی آکھ حسن دے بابے کو اسا کیویں قرض اتارا ہے تے مارا ساڑھے مردہ کو اسامہ حسنین کو مارا تے مارا ساڑھے مردہ کو اسامہ حسنین کو مارا